دیر لا جبریل جا تو میرا محبوب لے کے آ، لے جا براق نال تو ایک پل نہ دیر لا، جبریل جا میرا تو محبوب لے کے آ، مالک جہان تے بھی ایک پل بھی نہ بچھوڑا سین، حلیمہ دا پیارا تے آمنہ دا چین، آقا میرا سونا، آقا میرا سونا تے سونے سونے نین، حلیمہ دا پیارا تے آمنہ دا چین۔ اس رات جس جو منگیا سرکار لے دیتا، اس رات جس جو منگیا سرکار لے دیتا، رب نے بلا کے سارے نبیاں نو کہہ دیتا، اس رات جس جو منگیا سرکار لے دیتا، اس رات جس جو منگیا سرکار لے دیتا، رب نے بلا کے سارے نبیاں نو کہہ دیتا، ایو نبی آخری، ایو نبی آخری، ایو نبی آخری تے ایو میرا چین، حلیمہ دا پیارا تے آمنہ دا چین، آقا میرا سونا سونا، آقا میرا سونا تے سونے سونے نین، حلیمہ دا پیارا تے آمنہ دا چین، حلیمہ دا پیارا تے آمنہ دا چین۔ عزیزان محترم، ملک پاکستان کی عظیم شخصیت ثنا خان مصطفیٰ جناب محترم مولا مصطفیٰ نیر صاحب ساہیوال کی سرزمین سے تشریف لائے، میں دل کے اتھاہ گہرائیوں سے خراج تحسین پیش کرتا ہوں، خوش آمدید کہتا ہوں۔ آئیے مختصر حاضری کے لیے اگلے ثنا خان مصطفیٰ کو صدا دے رہا ہوں، تشریف لائیں گے جناب محترم سفیان علی حاکم صاحب، ان کے آنے سے قبل نعروں سے استقبال کیجئے، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید تشریف لائیں گے جناب محترم سفیان علی حاکم صاحب۔